اک واری فیر آکھو سبحان اللہ۔ اور میں مڑ دعا کردا پیا، یا مالکا، اج دی اس محفل دے اندر جتنے کہ بے اولاد بیٹھن، جدوں تیرا محبوب دنیا تے آیا، اودوں پتراں دے چھٹے مارے ہن، اک نکا جیہا چھٹا ایتھے ہی مار چا، بے اولاداں نوں اولاد نرینہ عطا فرما۔ یا رب العزت، پیارے حبیب دے صدقہ جتنے کہ احباب آئے بیٹھے نیں، روحانی، جسمانی، جتنیاں کہ مرضاں نیں دور فرما۔ ہن توجہ کرو کہ خدا میرا نیندر تے سستی توں پاک اے، او ہے وحدہ ازل توں طاق اے۔ خدا میرا نیندر تے سستی توں پاک اے، او ہے وحدہ ازل توں طاق اے۔ نہ اکدا، نہ تھکدا، نہ ہوندا بیمار اے، او اونگھر توں وی پاک پروردگار اے۔ نہ اکدا، نہ تھکدا، نہ ہوندا بیمار اے، او اونگھر توں وی پاک پروردگار اے۔ نہ او دشمنی دے کدی روگ پالے، نہ کوئی رقیب اس دے آلے دوالے، نہ کھاندا نہ پیندا، نہ محتاج بھکھ دا، نہ کول اوہدے ڈیرا کوئی تنگی تے دکھ دا، نہ کول اوہدے ڈیرا کوئی تنگی تے دکھ دا، نہ او سندا گانے، نہ او شعر پڑھدا، نہ نظماں نہ غزلاں دی پوڑی تے چڑھدا، نہ نظماں نہ غزلاں دی پوڑی تے چڑھدا۔ اوہدے نیڑے آوے نہ سختی نہ نرمی، نہ خشکی نہ بادی، نہ سردی نہ گرمی۔ اک واری آکھو نا سبحان اللہ۔ اوہدے نیڑے آوے نہ سختی نہ نرمی، نہ خشکی نہ بادی، نہ سردی نہ گرمی۔ او حی القیوم اے، اوہنوں موت کوئی نہیں، کدی کر ہی سکدا اوہنوں فوت کوئی نہیں۔ نہ بڈھا نہ بچہ، نہ او نوجوان اے، نہ او باڈی بلڈر، نہ او پہلوان اے۔ آکھو محبت نال، آکھو سبحان اللہ۔ نہ بڈھا نہ بچہ، نہ او نوجوان اے، نہ او باڈی بلڈر، نہ او پہلوان اے، نہ او پہلوان اے، نہ او ڈیپو کھنڈاں دے تقسیم کردا، نہ شہراں چ جا کے خریداری کردا، نہ او بادشاہاں دی تعظیم کردا، نہ دھووے، نہ پوچے، نہ تحریر کردا، نہ غور و تفکر، نہ تقریر کردا، نہ بڈھا، نہ بچہ، نہ کوئی اس دا جی اے، تے مڑ مینوں دسو خدا کردا کی اے؟ آخر خدا کوئی کم تے کردا اے نا جی۔ اگوں اگلے شعر دا جواب وی اے، لیکن تہاڈی ایہہ ڈھلی سبحان اللہ دے نال پڑھن واسطے دل وی نہیں کردا۔ اچی آواز نال آکھو سبحان اللہ۔ اوہنوں اوہدی ساہویں کسے دا وی غم نہیں، سوائے اس دے ناصر کوئی ہور کم نہیں۔ ایہو حرف آخر، ایہو اختتام اے، او سوہنے محمد تے گھلدا سلام اے۔ سبحان اللہ۔ ایہو حرف آخر، ایہو اختتام اے، او سوہنے محمد تے گھلدا سلام اے۔ پیدا اک نکتہ بریک کر لیا اے، الٹے دماغاں نوں وی ٹھیک کر لیا اے۔ واری جدوں آئی اے درود تے سلام دی، سانوں لا شریک نے شریک کر لیا اے۔ واری جدوں آئی اے درود تے سلام دی، سانوں لا شریک نے شریک کر لیا اے۔ پنج تن کی بات اچھی لگتی ہے، اپنوں کی گات اچھی لگتی ہے، حمد و ثنا کے بعد ناصر مجھے محمد کی نعت اچھی لگتی ہے۔ جنہوں جنہوں پاک محمد دی نعت اچھی لگدی اے، محبت نال بولو سبحان اللہ۔